الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. اللهم انفعنا بما علمتنا وعلمنا ما ينفعنا وزدنا علما.
أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم فسبحان الله حين تمسون وحين تصبحون وله الحمد في السماوات والأرض وعشيا وحين تظهرون. پس تسبیح بیان کرو اللہ دی جس وقت تسی صبح کرو اور جس وقت شام کرو. سامعین محترم، اللہ ذوالجلال والاکرام دی حمد و ثنا تو بعد انگنت لا تعداد بے شمار درود و سلام امام الانبیاء حبیب کبریاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے. آج دے خطبہ جمعہ دا عنوان ہے صبح و شام دے اذکار جڑے آمنہ دے لال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم کو ثابت نے. انہاں اذکار دی اہمیت اور فضیلت تواڈے سامنے بیان کرنا ہے. مجموعی اعتبار نال صبح و شام دے اے اذکار دی اہمیت ہے کہ جیڑا بندہ صبح و شام دے اے اذکار جیڑے میرے پیغمبر علیہ السلام تو ثابت نے، صبح بھی پڑھتا ہے اور شام بھی پڑھتا ہے، او بندہ رب دی حفاظت دے اندر آ جاندہ ہے. اللہ اس بندے دیاں آپ اپنے رحمت نال حفاظتاں فرماندے نے اور اے حفاظت ہر چیز تو میرا رب کردا ہے. اس بندے دی جڑا صبح بھی اذکار کردا ہے تے شام نو بھی اذکار کردا ہے، او اذکار جڑے میرے پیغمبر علیہ السلام تو ثابت نے. حضرات، صبح دے اذکار فجر دی نماز تو بعد کرنا سنت تو ثابت ہے، اور شام دے اذکار شام دے وقت کرنا ثابت ہے. اور اے بات یاد رکھنا کہ شام مغرب تو پہلے ہوندی ہے، کیونکہ مغرب تو بعد رات شروع ہو جاندی ہے. مغرب دی اذان تو بعد کی شروع ہو جاندی ہے؟ رات شروع ہو جاندی ہے. او تو پہلے دا وقت شام دا وقت ہے. اس واسطے شام دے اذکار مغرب تو پہلے کرنے چاہیے نے، عصر تو بعد تو لے کے مغرب تک کسی بھی وقت بندہ وہ شام دے اذکار کر سکتا ہے. ہاں اگر کسی دے رہ جانتے وہ مغرب تو بعد بھی کر لے تے امید ہے کہ اللہ او دے اس وقت پڑے اذکار بھی قبول فرما لیں گے. لیکن جڑا وقت ہے وہ مغرب تو پہلے دے، کیونکہ وہی شام دا وقت ہے. مغرب تو بعد رات دا وقت شروع ہو جاندہ ہے. اس واسطے جڑے شام دے اذکار نے وہ مغرب تو پہلے کرنے چاہیے نے، اور صبح دے اذکار فجر دی نماز تو بعد کرنے چاہیے نے. اللہ مینو تو انو اپنے پیغمبر علیہ السلام دے سنت اور طریقے دے مطابق صبح و شام دے اذکار کرن دی توفیق عطا فرما دے. میں انہاں اذکار دی الگ الگ جنہ چیزاں دی وضاحت میرے علم دے اندر ہے میں وہ تواڈے سامنے رکھنا چاہنا، تاکہ
جڑے اذکار کردے نے انہاں نو پتہ لگے کہ انہاں اذکار دے کرن دا انہاں نو کتنا کو فائدہ ہے اور کی فضیلت ہے اودی، اور جڑے نہیں کردے انہاں نو اللہ رغبت عطا فرمائے اور او کرنا شروع کر دین۔ اے مقصد ہے اس بیان نو کرن دا۔ اللہ سانو اپنی رحمت نال صبح و شام دے اذکار پابندی نال کرن دی توفیق عطا فرما دے۔ حضرات سب تو پہلے صبح و شام دی اذکار دی اندر ہے آیت الکرسی۔ کی ہے؟ آیت الکرسی۔ اور آیت الکرسی دی فضیلت کسے بھی مسلمان تو پوشیدہ نہیں۔ جیڑا بندہ مومن تے مسلمان ہے وہ یہ بات جانتا ہے کہ آیت الکرسی دی کتنی کوئی فضیلت ہے۔ بہرحال میں تواڈے سامنے مزید انہوں بیان کر دینا، دہرا دینا کہ میرے تے تواڈے پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے ایک صحابی حضرت ابی بن کعب رضی اللہ تعالی عنہ اس روایت دے راوی نے فرماتے ہیں کہ ایک دن پیغمبر علیہ السلام نے مینوں پوچھیا، اے ابی مینوں دس کیا تینوں علم ہے کہ قرآن دیاں آیات وچوں کیڑی آیت سب تو عظیم ہے، کیڑی آیت سب تو بڑی ہے عظمت دے اعتبار نال؟ حضرت ابی بن کعب رضی اللہ عنہ فرماتے ہیں میں آکھیا محبوب جی میرے علم دے مطابق یا مینوں جو علم حاصل ہویا ہے تواڈے کولوں او دے وچ مینوں تے یہی پتہ لگا ہے کہ آیت الکرسی ساریاں آیات وچوں اعظم آیت ہے، آیت الکرسی ساریاں آیات وچوں عظیم آیت ہے۔ تے میرے پیغمبر علیہ السلام نے حضرت ابی رضی اللہ تعالی عنہ دے سینے تے ہاتھ ماریا تے آپ فرماتے نے ابی تینوں تیرا علم مبارک ہوئے کہ واقعتاً ساریاں آیات وچوں اگر سب تو عظیم آیت ہے تے آیت الکرسی ہے، اور آیت الکرسی دے بارے دی اندر ہی میرے تے تواڈے پیغمبر علیہ السلام نے فرمایا ہے کہ جیڑا بندہ ہر فرض نماز تو بعد آیت الکرسی دی تلاوت کردا ہے اللہ دے پیغمبر علیہ السلام فرماندے نے کہ او دے تے جنت دے درمیان صرف موت دا فاصلہ ہے، وہ جیسے ہی فوت ہوئے گا میرا رب اس ایمان والے نو اس آیت الکرسی دی پڑھن دی برکت نال اپنی جنت دا داخلہ عطا فرما دیں گے۔ لیکن فضیلت اہل ایمان واسطے وے، اہل کفر واسطے نہیں، اہل شرک واسطے نہیں، اہل بدعت واسطے نہیں، اے فضیلت مسلمان مومن مرد واسطے وے جنہیں شب و روز اللہ اور اس دے رسول دے احکامات دے مطابق گزرتے ہیں، جنہاں عقیدہ کتاب و سنت دے مطابق ہوئے، جنہیں نظریات و افکار کتاب و سنت دے مطابق ہون، جنہیں اعمال میرے پیغمبر علیہ السلام دے طریقے دے مطابق ہون، اس بندے دی یہ فضیلت ہے کہ جیڑا ہر فرض نماز تو بعد آیت الکرسی پڑھ دے، فرمایا وہ جیسے ہی فوت ہوئے گا رب انہوں اپنی جنت دا داخلہ عطا فرما دیں گے۔ اور اے آیت الکرسی جیڑا بندہ صبح پڑھ دے شام پڑھ دے تے میرے پیغمبر علیہ السلام فرماندے نے جیڑا صبح پڑھ دے شام تک میرا رب وہ دی حفاظت کر دے، اور جیڑا شام نو پڑھ دے صبح تک میرا رب وہ دی حفاظت فرما دے۔ اور ایسے آیت الکرسی دے بارے اے بھی موجود ہے کہ جیڑا بندہ رات نو اے آیت الکرسی پڑھ کے سوندا ہے میرے پیغمبر علیہ السلام نے فرمایا اللہ دی حفاظت واسطے فرشتہ مقرر فرما دیندا ہے جیڑا ساری رات او دے سرانے کھلو کے او دی حفاظت کردا ہے۔ اے آیت الکرسی پڑھن دی فضیلت ہے، جیڑا صبح پڑھدا ہے شام تک رب او دی حفاظت کردا ہے، جیڑا شام نو پڑھدا ہے صبح تک رب او دی حفاظت کردا ہے۔ پر شرط ہے کہ آیت الکرسی دے اوپر اس بندے دا ایمان مضبوط ہوئے، آیت الکرسی دے مطابق دا عقیدہ صحیح ہوئے تے پھر ہی اس بندے نو میرا رب اودیاں حفاظتاں کرے گا۔ اللہ مینوں تانوں آیت الکرسی سمجھ کے اور جو کچھ دی اندر میرے رب نے بیان کیتا ہے او دے مطابق اپنا عقیدہ بنا کے رب سانو آیت الکرسی پڑھن دی توفیق عطا فرما دے۔ میں تواڈے سارے دے سامنے درخواست کرانگا اور میں اے
تانوں توجہ دلانا چاہنا کہ اج ہی تسی جدوں گھر دے اندر جاؤ تے کوئی بھی ترجمے والا قرآن لے کے تے تساں ایک دفعہ آیت الکرسی دا ترجمہ ضرور پڑھنا ہے تاکہ تانوں پتہ چل جائے کہ آیت الکرسی دے اندر کی لکھیا ہے، رب اے ساڈے کولوں کی تقاضا کردا ہے، اے دے مطابق سانو اپنا عقیدہ کی بنانا چاہیے، وہ عقیدہ بنا کے اونج تسی آیت الکرسی جدوں پڑھو گے تے میرا رب صبح تو لے کے شام تک اور شام تو لے کے صبح تک اللہ حفاظت فرمان گے، اور جیڑا ہر فرض نماز تو بعد پڑھدا رہے گا اللہ انہوں اپنی جنت دا داخلہ عطا فرما دیں گے۔ اے ہے آیت الکرسی دی فضیلت۔ اللہ مینوں تو انو سارے انو صبح شام آیت الکرسی پڑھن دی توفیق عطا فرما دے۔ رب ہر نماز تو بعد بھی آیت الکرسی پڑھن دی توفیق عطا فرما دے۔ اے آیت الکرسی پڑھ لئیے نا، اور اے تو بعد اللہ دے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دی سنت تو جیڑا عمل ثابت ہے وہ ہے کہ قل هو اللہ پڑھنا، قل اعوذ برب الفلق پڑھنا، قل اعوذ برب الناس پڑھنا، کہ میرے پیغمبر علیہ السلام دی سنت یہ ہے کہ آپ قل اعوذ برب الفلق 3 دفعہ پڑھ دے، قل اعوذ برب الناس 3 دفعہ پڑھ دے، قل هو اللہ احد میرے پیغمبر علیہ السلام صبح بھی 3 دفعہ پڑھ دے، شام نو بھی 3 دفعہ پڑھ دے، اور ایدی فضیلت میرے پیغمبر علیہ السلام نے جیڑی بیان فرمائی ہے نا، آپ فرماندے نے جیڑا بندہ صبح بھی پڑھ دے قل هو اللہ احد، قل اعوذ برب الفلق، قل اعوذ برب الناس، فرمایا جیڑا بندہ صبح شام اے سورتاں دی تلاوت کردا ہے، قل هو اللہ بھی 3 دفعہ پڑھدا ہے، قل اعوذ برب الفلق بھی 3 دفعہ پڑھدا ہے، قل اعوذ برب الناس بھی 3 دفعہ پڑھدا ہے۔ اے جیڑا بندہ صبح شام اے 3 سورتاں 3 دفعہ پڑھدا ہے، میرے پیغمبر علیہ السلام فرماندے نے اللہ صبح پڑھن والے نو شام تک انہوں ہر چیز تو اللہ محفوظ فرما لیندے نے، جیڑا شام نو پڑھدا ہے اللہ صبح تک ہر چیز تو انہوں کافی ہو جاندے نے۔ حدیث دے لفظ ذرا سماعت فرما لو، اللہ دے پیغمبر علیہ السلام فرماندے نے، حضرت عبداللہ بن خبیب رضی اللہ تعالیٰ نو روایت راوی نے فرماندے نے خرجنا فی لیلت مطر و ظلمت شدیدت نطلب رسول اللہ صلی اللہ علیہ وسلم فادرکناہ فقال قلت ما اقول قال قل هو اللہ احد والمعوذتین حین تصبح وحین تمسی 3 مرات تکفیک من کل شیء۔ یہ روایت جامع ترمذی ابو داود اور نسائی چ موجود ہے۔ حضرت عبداللہ بن خبیب فرماندے نے ایک رات بڑی تاریک رات ہے، ہنیرا بھی بڑا ہے تے بارش بھی بڑی ہے، تے اسی اللہ دے پیغمبر علیہ السلام دی تلاش وچ نکلے کہ اللہ دے پیغمبر علیہ السلام نو تلاش کریے کہ آپ کتھے نے، تے اساں اللہ دے نبی نو ایک جگہ تے پا لیا، تے جدوں اسی اللہ دے پیغمبر علیہ السلام دے کول پہنچے تے پیغمبر علیہ السلام مینوں فرماندے نے کل تو میں آکھیا سونیا ما اقول میں کی آکھاں، تے میرے پیغمبر فرماندے نے قل هو اللہ احد والمعوذتین حین تصبح وحین تمسی 3 مرات، جدو صبح ہوئے ادوں بھی 3 دفعہ قل هو اللہ احد اور قل اعوذ برب الفلق تے قل اعوذ برب الناس پڑھیا کر، جدو شام ہوئے ادوں بھی 3 دفعہ قل هو اللہ احد تے قل اعوذ برب الفلق تے قل اعوذ برب الناس پڑھیا کر۔ اے 3 دفعہ صبح اور 3 دفعہ اے 3 سورتاں شام نو پڑھیا کر، تے سونیا لبے گا کی فائدہ کی ہوئے گا، فرمایا تکفیک من کل شیء، جدو تو اے سورتاں پڑھے گا اے سورتاں ہر چیز تو تینوں کافی ہو جان گیاں، ہر آفت تو تینوں
کافی ہو جان گیاں، ہر بلا تو تینوں کافی ہو جان گیاں، ہر تکلیف تو تینوں کافی ہو جان گیاں، ہر مصیبت تو تینوں کافی ہو جان گیاں۔ اے الفاظ ہونے جڑے میرے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی زبان وچوں نکلے نے، اور میرے نبی دی زبان وچوں نکل دیئے تے بات رب دی وحی نال نکل دیئے۔ گویا اللہ دے نبی اپنے رب دی وحی نال بیان کر رہے نے کہ جیڑا بندہ صبح یہ 3 سورتاں 3 دفعہ پڑھ دے، اور شام نو بھی یہ 3 سورتاں 3 دفعہ پڑھ دے، اے سورتاں انہوں ہر تکلیف تو مصیبت تو ہر بلا تو کافی ہو جاندیاں نے۔ اے اللہ دے نبی نے فرما دیتا ہے، ہن اے دے وچ کوئی شک و شبہ بولو ہو سکدا؟ اے دے وچ کوئی شک دی گنجائش ہو سکدی؟ اوے اگر تینوں مینوں اے صورتاں کافی نہیں ہوندیاں پھر ادا مطلب ہے ساڈا ایمان کوئی نہیں، ساڈا یقین کوئی نہیں، وگرنہ میرے پیغمبر علیہ السلام دی فرمائی ہوئی بات ہر شک و شبہ تو پاک ہے۔ اس واسطے یقین رکھ کے پڑھ، ایمان رکھ کے پڑھ۔ میرے پیغمبر علیہ السلام نے فرمایا ہے تینوں ہر چیز تو، ہر مصیبت تو، ہر تکلیف تو، ہر بلا تو یہ 3 سورتاں کافی ہو جان گیاں۔ سویرے پڑھے گا شام تک کافی ہو جان گیاں، شام نو پڑھے گا صبح تک کافی ہو جان گیاں۔ آیت الکرسی دی فضیلت بھی سن لیجئے، اور انہاں 3 سورتاں دی فضیلت بھی تساں سماعت فرما لئیے۔ اللہ سانو صبح شام آیت الکرسی بھی تے 3 سورتاں پڑھن دی توفیق عطا فرما دے۔ یہ دے واسطے وقت کڈنا پینا ہے۔ کی کڈنا پینا ہے؟ وقت۔ مغرب تو پہلے شام دا وقت بھی کڈنا پینا ہے، صبح فجر تو بعد دا وقت بھی سانو کڈنا پینا ہے۔ تے جے ستے ہی رہاں گے تے پھر اذکار تے نہیں ہون لگے، تے جے شام نو کم کاج کاروبار تو ہی وقت نہیں کڈاں گے تے پھر شام دے اذکار بھی نہیں ہون لگے۔ اچھا یہ وچ ایک اور بات بھی سن لو، انہاں اذکار کرن واسطے باقاعدہ بیٹھ کے اور کرسی تے یا جناب مصلے تے بیٹھ کے اور باقاعدہ باوضو ہو کے کرنا ضروری نہیں، تسی چل دیاں پھر دیاں بھی اے اذکار کر سکتے ہو۔ وضو کر کے کرو تے افضل ہے، اگر بغیر وضو تو بھی کر لو تو پھر بھی گنجائش موجود ہے۔ یعنی نبی پاک نے آسانی دیتی ہے، سہولت دیتی ہے۔ اے نہیں آکھیا کہ مسلح تے بیٹھ کے کرنے لہذا تسی ٹردیاں پھردیاں نہیں کر سکتے، نہیں، تسی چل دیاں پھردیاں بھی اذکار کر سکتے ہو، کام کاج کردیاں بھی اذکار کر سکتے ہو، لیکن کرنا توجہ دے نال ہے، یکسوئی دے نال کوشش کرو اے اذکار کرم دی، صبح دی اذکار، شام دی اذکار۔ اچھا اے میں تانوں دسیا آیت الکرسی دے بارے دسیا، جڑا صبح پڑھدا ہے شام تک رب نو کافی ہو جاندہ ہے، جڑا شام نو پڑھدا ہے صبح تک رب اپنیاں حفاظتاں فرماندا ہے۔ پھر تانوں 3 سورتاں قل هو اللہ احد دا دسیا ہے، فلق تے ناس دا دسیا ہے کہ میرے نبی نے فرمایا جڑا صبح پڑھدا ہے شام تک میرا رب نو کافی ہو جان۔ اے سورتاں نو کفایت کر دیاں نے ہر مصیبت تو، ہر تکلیف تو، اللہ دی رحمت نال اے سورتاں دی حفاظت کر دیاں نے، اور جڑا شام نو پڑھدا ہے صبح تک اے سورتاں دی حفاظت کر دیاں نے۔ ہن اے تو بعد جڑا نا ایک اور بھی وظیفہ ہے جڑا میرے پیغمبر علیہ السلام تو ثابت ہے، وہ کی ہے؟ حسبی اللہ آمدہ جے کہ نہیں؟ نعم الوکیل نہیں ہے کو پڑھنا، حسبی اللہ لا الہ الا ہو علیہ توکلت وہو رب العرش العظیم۔ اے 7 دفعہ صبح پڑھنی ہے تے 7 دفعہ شام نو پڑھنی ہے۔ یاد رہندا پیا کہ نہیں؟ توجہ ہے نا؟ آج جے کو بھائی نو نیندر آندی ہے پئی تے نو چاہیے جگہ بدل لوے، سوویں نا، اپنا وقت تے اپنا جمعہ ضائع نہ کرے۔ اللہ تانوں مینوں سارے نو جاگ کے سنن سنان دی توفیق عطا فرما دے۔ اس واسطے جڑے بھائی ستے اور نیند آ رہی ہے تو اٹھ کے وضو کر رہو، آج جڑے ٹیک لگا کے بیٹھے ہو مجبوری نہیں تے ٹیک لا دیو، اس واسطے کہ ٹیک لگا کے بیٹھنا جمعے دے خطبے دے آداب دے خلاف ہے۔ میرے محمد نے فرمایا صلی اللہ علیہ وسلم دی توجہ فرمانا۔ ایک جڑا وعظ میں دسن لگا حسبی اللہ لا الہ الا ہو، اگر یہ یاد کرنا ہے تو انہوں میں 10 دینا حوالہ سورۃ توبہ دی آخری آیت ہے، سورۃ توبہ دی بولو
آخری آیت جا کے قرآن وچوں یاد کر لینا، حسبی اللہ لا الہ الا هو علیہ توکلت وہو رب العرش العظیم۔ ایدہ معنی کی ہے منو کافی ہے اللہ جدے تو سوا کوئی معبود نہیں، میں عہدے تے توکل کیتا ہے، اوہی عرش عظیم دا رب ہے۔ ایدہ ترجمہ اور ایدے متعلق حدیث میں چند ہے، میرے پیغمبر علیہ السلام فرماندے نے جڑا صبح 7 دفعہ پڑھتا ہے اللہ شام تک انہوں کافی ہو جاندہ ہے، جڑا شام نو پڑھتا ہے رب صبح تک انہوں کافی ہو جاندہ ہے۔ اچھا ہے جڑا بار بار آ رہا ہے کہ صبح تو لے کے شام تک رب کافی ہو جاندہ ہے، شام تو لے کے صبح تک رب کافی ہو جاندہ ہے، ایک کافی ہوندہ کی مطلب ہے؟ وہ ایک کافی ہوندہ مطلب ہے ہی ہے اللہ انہوں مصیبتہ تو بچا لیندہ ہے، رب انہوں آزمائشہ تو بچا لیندہ ہے، اللہ انہوں دکھاں دردہ تو بچا لیندہ ہے، رب انہوں تکلیفاں تو بچا لیندہ ہے، اللہ انہوں فتنیاں تو بچا لیندہ ہے۔ اے جڑا بندہ صبح پڑھ دے شام تک میرا رب انہوں کافی ہو جاندہ ہے، جڑا شام نو پڑھتا ہے صبح تک میرا رب انہوں کافی ہو جاندہ ہے۔ 7 واری صبح پڑھنا ہے 7 واری شام نو پڑھنا ہے، حسبی اللہ لا الہ الا هو علیہ توکلت وہو رب العرش العظیم۔ اے بھی پڑھ لیا اور اے تو بعد سید الاستغفار کیے، سید الاستغفار یعنی استغفار دا سردار او کیے اللہم انت ربی لا الہ الا انت خلقتنی وانا عبدک وانا علی عہدک ووعدک ما استطعت اعوذ بک من شر ما صنعت ابوء لک بنعمتک علی وابوء بذنبی فاغفر لی فانہ لا یغفر الذنوب الا انت۔ اے سید الاستغفار ہے، ایدہ ترجمہ کیا، ترجمہ سن لو، کمال ترجمہ ہے اللہم انت ربی، عرشاں والیا تو میرا رب ہے، لا الہ الا انت تیرے تو سوا کوئی معبود نہیں، خلقتنی تو منو پیدا کیتا ہے، انا عبدکا وانا علی عہدکا وانا عبدکا اللہ میں تیرا بندہ ہاں، وَأَنَا عَلَىٰ عَهْدِكَ تے جڑے وعدے تو میرے کولو لے میں اللہ انہاں وعدیاں تے میں قائم ہاں، وَعَدِكَ عَهْدِكَ وَوَعْدِكَ اللہ جڑے وعدے تو میرے کولو لے نے انہاں وعدیاں تے میں پکا ہاں، مَسْتَطَعْتُ اپنی طاقت کے مطابق اعوذ بِكَ مِنْ شَرِّ مَا صَنَعْتُ اللہ جو کچھ میرے کولو ہویا ہے او دے شر تو میں تیری پناہ منگنا ہاں، ابوء لک بنعمتک علیہ ربا جڑیاں تو نعمتاں میرے تے کیتیاں نے نا انہاں نعمتاں دے نال میں تیرے ول پلٹنا وا وابوء بذنبی اللہ جڑے گناہ میرے کولوں ہوئے نے انہاں گناہاں نو لے کے میں تیرے ول پلٹنا وا فاغفر لی اللہ مینوں معاف کر دے فانہ لا یغفر الذنوب الا انت اللہ تیرے تو سوا میرے گناہاں نو معاف کرنے والا کوئی نہیں۔ اے ہے سید الاستغفار، انہیں دی فضیلت سن لو، ایک دفعہ صبح پڑھنے تے ایک دفعہ شام نو پڑھنے، اگر کوئی زیادہ مرتبہ پڑھنا چاہتا ہے تے پڑھ لوے، لیکن سنت دے مطابق جڑے صبح شام دی اذکار نے او دے وچ ایک دفعہ صبح تے ایک دفعہ شام نو ہے۔ اور اے دی فضیلت کی ہے نبی علیہ السلام فرماندے نے ومن قالها من النهار موقنا بها فمات من يومه قبل ان يمسي فهو من اهل الجنة ومن قالها من الليل وهو موقن بها
فمات قبل ان یصبح فهو من اہل الجنہ. فرمایا جیڑا صبح پورے یقین نال اے پڑھدا ہے، اے جڑا سید الاستغفار ہے نا، پورے یقین نال، یقین شرط ہے، پورے یقین تے ایمان نال صبح دے وقت اے بندہ پڑھدا ہے تے اگر شام تو پہلے فوت ہو جاندا ہے، فرمایا فہو من اہل الجنہ، رب نو جنت والیاں جو شامل فرما دے گا. اور فرمایا جیڑا بندہ شام نو اے سید الاستغفار پڑھدا ہے اور صبح تو پہلے اگر فوت ہو جاندا ہے، فہو من اہل الجنہ، رب نو جنتیاں دے اندر شامل فرما دے گا. ایک واری صبح پڑھنا ہے تے ایک واری شام نو پڑھنا ہے. اور ضروری نہیں زبانی پڑھو، کوئی کہہ سکتا جی مینوں تے زبانی نہیں ہوندا، اتوں ویکھ کے پڑھ لے. اے استغفار دے کارڈ لوکاں چھپائے نے، اساں کئی بار تقسیم کیتے نے جمعہ دی اندر، لوکاں نو دتے نے، سارے اذکار صبح شام دے وچ لکھے نے. کوئی ایسا کارڈ لے کے جیب وچ پا لے، ہر بندے دی جیب وچ اینڈرائیڈ موبائل موجود ہے، اس موبائل وچ تصویر بنا کے محفوظ کر لے، اتوں ویکھ کے پڑھ لے. پڑھ ضرور، ایدا فائدہ ویکھ کنا ہے. جیڑا یقین نال صبح پڑھدا ہے شام تو پہلے فوت ہو جاندا ہے اور میں جنت جائے گا. شام نو پڑھدا ہے صبح تو پہلے فوت ہو جاندا ہے، فرمایا جنت جائے گا. پر اے دے واسطے شرط کی ہے ایمان، یقین، مومن ہونا شرط ہے. ہونے کا قبر پرست آکھے جی میں بھی پڑھنا تے نالے قبرہ بھی پوچھی آواں تے میں بھی جنت ٹر جاں گا. ایک بدعتاں کرنے والا آکھے جی میں بدعتاں بھی کری آواں تے نالے سارا پڑھی بھی آواں تے میں بھی جنت ٹر جاں گا. نہیں، اے دا شرک تے اے دیاں بدعات جنت تے جان تو رکاوٹ بن جانی. اے گلاں ایمان والیاں واسطے نے، اے فضیلتہ مومنہ واسطے نے. اللہ سانو پکا سچا مومن بنن دی توفیق عطا فرما دے. حضرات دعوت کے چلی، وقت دی قلت ہے، میں مختصر توانو انہاں دیاں فضیلتاں دسدا جا رہا. اے سید الاستغفار دی فضیلت تساں سن لئی ہے، اور ویسے بھی صبح شام دے اذکار دے اندر 100 دفعہ صبح تے 100 دفعہ شام نو استغفار کرنا بھی ثابت ہے. استغفر اللہ واتوب الیہ، استغفر اللہ واتوب الیہ. تے اے دی فضیلت کی ہے جڑا استغفار کثرت نال کردا ہے. میرے تے تواڈے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا من لازم الاستغفار جعل اللہ له من كل ضيق مخرجا ومن كل هم فرجا ورزقه من حيث لا يحتسب. فرمایا جیڑا بندہ کثرت نال استغفار کردا ہے، استغفار نو لازم پکڑ لیندا ہے، اٹھدیاں بیندیاں استغفار کردا ہے، اوندیاں جاندیاں استغفار کردا ہے، سوندیاں جاگدیاں استغفار کردا ہے، نمازاں تو بعد استغفار کردا ہے، ہر ویلے کوشش کردا استغفار کرن دی، کثرت نال استغفار کردا ہے. اور میں رب نو 3 انعام عطا فرماندے نے اس حدیث وچ جڑے آئے نے. اور میں جعل اللہ له من كل ضيق مخرجا، اللہ ہر تنگی وچوں نکلن دی راہ پیدا فرما دیندے نے. ومن كل هم فرجا، اللہ ہر غم دا دور فرما دیندے نے. ورزقه من حيث لا يحتسب، اللہ اوتھوں رزق دیندے نے جتھوں بندہ گمان بھی نہیں کر سکتا. اے استغفار دی فضیلت کنے بیان کیتی ہے؟ میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے. اور تینوں ہی فضیلتاں او نے جنہاں دے وچ اسی جنہاں بیماریاں تے اسی لوگ مبتلا ہاں، انہاں بیماریاں تو نجات مل رہی ہے استغفار نال. بیماریاں ساڈیاں کی نے؟ تنگ دستیاں، بے روزگاری، رزق دی تنگی، پریشانیاں، غم، دکھ. اللہ دے نبی فرماندے نے جڑا کثرت نال استغفار کردا ہے اللہ اودیاں تنگیاں کی کر دیندے نے؟ دور کر دیندے نے. او دے غم سارے دور کر دیندے نے تے رزق اوتھوں دیندے نے جتھوں بندہ گمان بھی نہیں کر سکتا. کیوں جی بیماریاں جڑیاں سانو لگیاں نے انہاں دا علاج ہے کہ نہیں؟ استغفار دے اندر سارا علاج موجود ہے.
ہن اسی کریے نہ تے ساڈی مرضی، سارے کوئی ٹائم نہ ہوئے تے ساڈی مرضی، روندے رویے، کلب دے رویے، پٹ دے رویے، لوکاں دے نال جناب اپنے شکوے کردے رویے، پر علاج نہ کریے تے اسی بے وقوفی ہیں نا۔ چاہیے تے علاج کر، ایک بندے نو جو ہم تکلیف ہو گئی ہے اور رولا پیا پاندا ہے، پٹ دے اچھی اچھی شور پیا کر دے، اونوں دس اوتھے آواز مارو اوتھے بات، انہوں آندے نے آ علاج ہے تیری درد دا علاج، آدھا علاج نہیں کرنا، علاج کرنا میرے کوئی ٹائم کو نہیں تھے، روئی آندا ہے، پٹی آندا ہے، رولا پائی آندا ہے، مینوں دسو بھئی علاج نہیں کردا تے رول پٹن نال اودا درد ٹھیک ہو جائے گا؟ علاج تے آ سی جیڑا کرن دا نہ ساڈے کول وقت ہے نہ سانوں توفیق ہے، تے رول پٹن دا کی فائدہ؟ ہائے مر گئے، کچھ نہیں پلے رہ گیا، کاروبار نہیں رہ گیا، رزق تنگ ہو گیا، فراوانی نہیں رہ گئی، روٹی نو ترس گیا۔ رب آندا اے علاج ہی علاج کر، علاج نہیں کرنا، پٹی ہونے ہیں، روئی ہونے ہیں، کی فائدہ؟ علاج کر، استغفار کر۔ حضرت نوح علیہ السلام نے اپنی قوم نو واز نہیں سی کیتا، استغفروا ربکم انہو کان غفارا یرسل السماء علیکم مدرارا ویمددکم باموال وبنین ویجعل لکم جنات ویجعل لکم انہارا۔ حضرت نوح علیہ السلام اپنی قوم نو فرماندے وے او میری قوم دیو لوگو اپنے رب کو استغفار کرو، کثرت نال استغفار کرو، کی فائدہ ہوئے گا؟ پہلا فائدہ انہو کان غفارا، اللہ تواڈے گناہ معاف کر دے گا، اور دوسرا فائدہ، تیسرا، چوتھا، پنجواں، چھواں فائدہ فرمایا یرسل السماء علیکم مدرارا، گنیا جا انگلیاں دے، پہلا فائدہ گناہ معاف کر دے گا، دوسرا یرسل السماء علیکم مدرارا، اللہ رحمت دیاں موسلادھار بارشاں تواڈے تے نازل کر دے گا، وَيُمْدِدْكُمْ بِأَمْوَالٍ، اللہ تواڈے مالاں چ اضافہ فرما دے گا، وَبَنِينَ، اللہ تانوں پتر عطا فرما دے گا، وَيَجْعَلْ لَكُمْ جَنَّاتٍ، اللہ تانوں باغات عطا فرما دے گا، وَيَجْعَلْ لَكُمْ أَنْهَارًا، تے رب تواڈیاں نہراں چ پانی جاری فرما دے گا۔ اے میں کل آلے راتی اور پڑھ رہا سا خبر کہ گورنمنٹ نے نہراں دا اج کل پتہ کوئی جھگڑا شگڑا چلدا پیا ہے جی، نہراں دے پانی دی اج کل جناب چل رہا ہے، رولا بن رہا ہے کہ جی فلان جگہ تے پانی نہیں گورنمنٹ دے رہی، فلان جگہ تے گورنمنٹ پانی نہیں دے رہی۔ اچھا تے انہوں نے کہا جی ہفتے وچ یہ 2 دن اسی نہراں چ پانی چلاواں گے تے 4 دن نہراں چ پانی بند رکھاں گے۔ حالاں اینا پانی پاکستان وچ آوندا ہے پر انہاں بے وقوفاں نوں عقل نہیں آندی کہ اسی ڈیم بنائیے، اسی اس پانی نوں محفوظ کریے، اور جویں آوندا ہے اوویں پنڈاں دے پنڈ روڑ کے لے جاندا ہے۔ اینی عقل ساڈے انہاں گورنمنٹ والیاں نوں نہیں آندی، پر پتہ نہیں انہاں نوں کوئی سازش دے تحت بنان ہی نہیں دیندا، یہ آپ ہی بنانا نہیں چاہندے، اے ملک پاکستان نوں مستحکم شاید کرنا ہی نہیں چاہندے۔ اینا پانی آندا ہے سارا پنڈاں دے پنڈ روڑ کے لے جاندا تے سمندر چلا جاندا ہے، او اے پانی جے محفوظ کیتا جائے تے اے پانی پاکستان دی ضروریات نو جناب پورا کرنے واسطے کافی ہو جائے۔ بہرحال آندے نے 2 دن نہراں وچ پانی چلاواں گے، 4 دن بند رکھاں گے، اے پانی دی قلت بڑی ہے۔ رب آندا تو استغفار کثرت نال کر، وَيَجْعَلْ لَكُمْ أَنْهَارًا، تیریاں نہراں وچ پانی میں رب چلا دیواں گا۔ اے گورنمنٹ نہ تینوں دے وے تو استغفار کر، میں تیرے واسطے نہراں وچ پانی جاری فرما دیاں گا۔ کیوں جی ایک گورنمنٹ ڈکا مارے رب دینا چاہے کامیاب کون ہوئے گا؟ بولو بھائی، وزیر اعظم ڈکا مارنا چاہے رب پانی دینا چاہے کامیاب کون ہوئے گا؟ یقین ہے جس گل دے کہ تہاڈا اے یقین اے جی انہاں ڈکا مار چھڑیا تے رب کتھوں گھلے گا؟ اج تو اسی آنے نا تو استغفار کثرت نال کر، رب تینوں اتھوں رزق دے گا جتوں تو سوچ نہیں سکدا۔ تے اگے ساڈے جڑے مسلمان نے نا ماشاءاللہ ایڈا انہاں دا ایمان پکا، آندے نے
وہ جی گل تے ٹھیک ہے پر سوچنا ہے وے آئے گا کتھوں؟ اے پاگل دا پتر، تینوں رب دی گل تے یقین کوئی نہیں؟ اللہ آندا میں اوتھوں دے آندا جتوں تو سوچ نہیں سکدا، آندا ہے جی وہ تے گل ٹھیک ہے پر آئے گا کتھوں؟ تے قسماں دا سر کھا پھر روندا پھر نہیں جو تیرا ایمان یقین تے روندا رو پھر روندیا ہی رہنا ہی، جے تیرا عرش والے تے یقین نہیں تے روندیا ہی رہنا ہی، انجی مر جانے۔ آ میرے رب تے یقین رکھ، میرا اللہ جو فرماندا ہے وہ کر کے بخاندا ہے، انہوں دنیا دی کوئی طاقت ڈک سکتی۔ ایک حدیث میرے دین وچ پئی آندی ہے، وقت دی قلت ہے میں کیڑی کیڑی بیان کراں کیڑی چھڈاں، وہ تساں حدیث سنی ہے کہ ایک بندہ گزردا پیا تے انہوں آسمان تو آواز دی آئی کہ آسمان وچوں ایک بولن والا بولدا ہے، بدلا نو حکم دے رہا ہے کہ پانی برساؤ تے فلاں بندے دے باغ نو پہنچاؤ۔ آندا ہے میں ویکھیا سجے کھبے کوئی بندہ نہیں، آواز دین والا کوئی نہیں، تے اینی دیر نو انج بدل کٹھے ہو گئے، ویندیاں ہی بدل کی ہو گئے کٹھے ہو گئے تے اتوں بارش برسن لگ پئی، سجا کھبا سارا سکھ ہے، ایک خاص جگہ تے بارش برسن لگ پئی، اوتھے پانی جمع ہویا تے اگے نالے دے وچ پانی ٹرن لگ پیا۔ آندا ہے میں نہ اس پانی دے نال نال ٹر پیا، اے واقعہ حدیث وچ موجود ہے اور صحیح حدیث ہے، میں نال نال ٹر پیا تے جدوں میں اگے گیا تے ویکھیا ایک کسان نے کئی پھڑی ہے تے او پانی اپنی زمین نو لگا رہا ہے تے میں انہوں پوچھیا مسمو کا اور تیرا نام کی ہے تے انہیں اوہی نام لیا جدی آواز بدلا چوائی سی، اوہی نام انہیں اپنا دسیا تے میں کہا اوے تو کی کرنا ہے تیرا کام کی ہے؟ آندا جی خیر ہے، آندا یار مینوں دس میں بدلا جو تیرا نام سنیا تیرا نام لے کے کسے نے بدلا نو حکم دیتا ہے کہ فلاں بندے دے باغ نو پانی دیو تے میرے ویندے میں بارش شروع ہو گئی ہے تے اوتھوں پانی چلیا تے تیرے باغ وچ پہ آوندا ہے تے نام ہی تیرا وہی ہے، مینوں دس تو کرنا کی ہے؟ آندا جی کرنا کی ہے جدن فصل تیار ہوندی ہے میں منڈی چ کھڑن تو پہلا گھر کھڑن تو پہلا تیسرا حصہ فقیراں تے مسکیناں جو تقسیم کر دینا۔ اس واسطے ہی رب تیرے لئی سپیشل پانی آسمان تو اتار لیا، وہ او دے لئی رب آسمان تو سپیشل پانی اتار سکتا ہے تے تیرے لئی نہیں اتار سکتا۔ پیچھے گورنمنٹ نے ڈکے لائے نے نہر وچ پانی نہیں جان دینا، رب آندا ہے تو مینوں یاد کر میں تیریاں نہراں چ آسمان تو پانی بھیج دیاں گا، استغفار کر کثرت نال، صبح شام استغفر اللہ واتوب الیہ، صبح شام پر یہ صبح شام دے اذکار وچ، اور جڑا سید الاستغفار دسیا ہے جدی فضیلت ہے جڑا ایک باری صبح پڑھدا ہے شام تو پہلا فوت ہو جاندا ہے من اہل الجنہ، شام نو پڑھدا ہے صبح تو پہلے فوت ہو جاندا ہے من اہل الجنہ، جنتیاں وچ ہوئے گا۔ اللہ مینوں تانوں اے بھی پڑھن دی توفیق عطا فرما دے۔ پھر اس تو بعد میرے پیغمبر علیہ السلام ایک اور دعا پڑھ دیں، بسم اللہ الذی لا یضر مع اسمہ شیء فی الارض ولا فی السماء وہو السمیع العلیم۔ آندی جے اے آندی جے کوئی نہیں آندی، اللہ یاد کرن دی توفیق عطا فرمائے، اللہ سویرے شام پڑھن دی توفیق عطا فرمائے۔ اے صبح شام کنی بار پڑھنی ہے؟ ثلاث مرات، کنی بار؟ 3 بار، 3 باری صبح تے 3 باری شام نو۔ بسم اللہ اے دا ترجمہ کی ہے؟ بسم اللہ الذی، اس اللہ دے نام نال، لا یضر مع اسمہ شیء، کہ جدا نام لے لئیے تے آسمان تے زمین دی کوئی چیز نقصان نہیں دے سکتی، اس اللہ دا نام لے لئیے تے آسمان و زمین دی کوئی شے نقصان نہیں دے سکتی۔ وَهُوَ السَّمِيعُ الْعَلِيمُ، تے اللہ بڑا ہی سنن والا جانن والا، ایڈی کو دعا ہے۔ تے میرے نبی فرماندے نے جیڑا 3 باری صبح پڑھ لیندا ہے 3 باری شام پڑھ لیندا ہے، شام تک اللہ
انہوں ہر موزی چیز تو بچائی رکھ دے. شام نو پڑھ دے صبح تک رب انہوں ہر تکلیف تو بچائی رکھ دے. آسمان تے زمین دی کوئی مخلوق انہوں تکلیف دے سکتی نہیں دے سکتی. اللہ سانو اے بھی دعا ایمان نال پڑھن دی توفیق عطا فرمائے. اے جڑی روایت ہے نا اے دے راوی نے حضرت ابان بن عثمان رضی اللہ تعالی. اے جدو یہ روایت بیان کر رہا سن نا انہاں نو فالج ہویا سی. کی ہویا سی؟ فالج. تے جڑے شاگرداں دے سامنے بیان پہ کرتے سن وہ شاگرد حیران ہو کے ویکھی اوندے نے. تے حضرت ابان نے انہاں دی ویکھن دی جڑی کیفیت ہے انہوں بھانپ لیا. فرمان لگے ویندے ہو پے کہ دعا دی حدیث بیان پیا کردا ہے تے آپ نو فالج ہویا سو. فرمان لگے سنو میرے نبی دے فرمان دے شک کوئی نہیں. اے جدن مینوں فالج ہویا سی اودن دعا پڑھنی مینوں یاد ہی نہیں سی. میرا ایمان مضبوط ہے کہ اگر میں دعا پڑھی ہوندی مینوں فالج نہ ہوندا. تسی حیران ہو کے ویندے ہو پے. نالے آندا ہے کہ نبی پاک نے فرمایا صبح شام پڑھیے کوئی چیز تکلیف نہیں دے سکتی. آندے نے گل بالکل انجی ہے. نبی پاک دے فرمان دے شک کوئی نہیں. اصل وچ جدن مینوں فالج ہویا اودن مینوں پڑھی یاد نہ رہی تے مینوں تکلیف آ گئی. اینا مضبوط ایمان ہے صحابہ کرام دا میرے نبی دے نکلے ہوئے فرامین دے اوپر. تے سادہ ایمان کنا کو ہے. ساڈے کول وقت ہی کوئی نہیں. اسی روندے پھرنے ہاں تے علاج نہیں کرتے. حفاظت اسی اپنی سیکورٹی دا انتظام نہیں کرتے. انج روندے پھرنے ہائے مر گئے ہائے مر گئے کھ نہیں رہ گیا. اور میرے نبی فرماندے نے 3 واری صبح تے 3 واری شام نو پڑھنی ہے دعا کیڑی؟ بسم اللہ. پڑھ لو اور یاد کر لو بسم اللہ الذی لا یضر مع اسمہ شیء فی الارض ولا فی السماء وہو السمیع العلیم. اچھا مینوں تے سی تانوں سارے نوں ماشاءاللہ اذکار یاد ہی ہونے نے تسی کردے ہی ہوو گے. میں تے صرف اس واسطے جمعہ دا عنوان رکھیا جڑے کردے نے انہاں نوں پتہ لگے کہ سانوں کنا اجر مل رہا کنا فائدہ ہو رہا ہے. پر مینوں اندازہ ہو رہا تانوں تے اذکار یاد ہی کوئی نہیں تسی کردے ہی کوئی نہیں. تے میں جے اگلے جمعے تک انتظام کر لا تے تانوں سارے نوں صبح شام دے اذکار مہیا کر دیا تے کرو گے انشاءاللہ. میں انشاءاللہ جی اگلے جمعے تک چھپوا لئی نا تے اگلے جمعے جڑے احباب ہون گے سب نوں انشاءاللہ ایک کارڈ دیتا جائے گا. او دے وچ ساریاں دعاواں لکھیاں ہون گیاں. صبح بھی کرو شام بھی کرو تاکہ تسی مصیبتاں تکلیفاں تو بچ جاؤ. ایک اور بھی فضیلت ایک اور بھی دعا میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام تو ثابت ہے جڑے آپ صبح شام پڑھتے اور او دعا کی یہ بڑی کمال دعا ہے. میرے نبی صبح بھی پڑھتے شام نوں بھی پڑھتے اللہم انی اسالک العفو فی الدنیا والآخرہ. اللہم انی اسالک العفو والعافیت فی دینی و دنیای و اہلی و مالی. اللہم استر عوراتی و آمن رواتی. اللہم احفظنی من بین یدی و من خلفی و عن یمینی و عن شمالی ومن فوقی واعوذ بعظمتک ان اغتال من تحتی. اے بھی دعا میرے نبی صبح بھی پڑھتے شام نو بھی پڑھتے. تے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماتے ہیں حضرت عبداللہ بن عمر فرماتے ہیں کہ میں دیکھیا کہ نبی پاک کبھی بھی یہ دعا چھڑتے ہی نہیں سن. روز میرے نبی صبح بھی پڑھتے شام نو بھی پڑھتے. اور ادا ترجمہ پتا کیجئے کمال ترجمہ کمال الفاظ نے. اللہم انی اسالک العفو والعافیت فی الدنیا والآخرہ. اللہ مینوں دنیا تے اندر بھی تے آخرت وچ معافی بھی دے دے تے عافیت بھی عطا فرما دے.
دنیا بھی تے آخرت بھی اللہ معافی بھی دے دے تے یا اللہ عافیت بھی عطا فرما دے. اگلے الفاظ اللہم انی اسالک العفو والعافیت فی دینی و دنیایا. اللہ مینوں سلامتی عطا فرما دے میرے دین دے معاملے دے اندر, میری دنیا دے معاملے دے اندر, و اہلی و مالی, اللہ میرے اہل و عیال وچ بھی سلامتی عطا فرما دے, نہ میرے مال وچ بھی سلامتی عطا فرما دے. گویا مال بھی محفوظ ہو گیا, اہل و عیال بھی محفوظ ہو گئے, دنیا بھی محفوظ ہو گئی, آخرت بھی محفوظ ہو گئی. اگے کی نے اللہم استر عوراتی و آمر رواتی, اللہ میرے عیباں تے پردہ پائی رکھیں, اللہ مینوں میرے دشمناں تو محفوظ رکھیں, امن وچ رکھیں. اللہم احفظنی من بین یدی و من خلفی, اللہ اگوں بھی میری حفاظت فرمائی, اللہ پچھوں بھی میری حفاظت فرمائی. و من فوقی و عن یمینی و عن شمالی, اللہ سجے پاسیوں میں میری حفاظت فرمائی, ربا کھبیوں میں میری حفاظت فرمائی. و من فوقی, اللہ اتوں بھی میری حفاظت فرمائی. و اعوذ بعظمتک ان اغتال من تحتی, اللہ تیری عظمت دا واسطہ دے کے میں تیرے کو سوال کرنا کہ تھلے ہوندی, اللہ تھلے والے عذاب تو بھی مینوں اپنی پناہ دے اندر لئی. اور اے حدیث نو سامنے رکھو, اے قرآن دی آیت نو سامنے رکھو. شیطان نے آکھیا سی نا میں تیرے بندیاں نو گمراہ کراں گا, ثم لآتینہم من بین ایدیہم ومن خلفہم, اے فرمایا شیطان کی آمد ہے, اللہ میں تیرے بندیاں کو لاواں گا گمراہ کرنے واسطے, اگوں بھی آواں گا, پچھوں بھی آواں گا, سجیوں بھی آواں گا, کھبیوں بھی آواں گا. تے اتوں رب دا عذاب آ سکدا ہے, تھلیوں زمین پاٹ جائے تے زمین میں تے بندہ تڑپ سکدا ہے. تے فرمایا میرے بندیا تو دعا کر, اللہ مینوں اپنی پناہ چ لے, اگوں بھی میری حفاظت فرما, پچھوں بھی حفاظت فرما, سجیوں بھی حفاظت فرما, کھبیوں بھی حفاظت فرما, تاکہ کسے پاسے شیطان حملہ نہ کر سکے. اللہ اتوں بھی حفاظت فرما تاکہ تیرا عذاب نہ آئے. ربا تھلیوں بھی حفاظت فرما کہ میں زمین وچ دنس نہ جاواں, ہر اعتبار نہ ربا میری حفاظت فرما. اے دعا میرے نبی صبح بھی پڑھ دے تے شام نو بھی اسی بھی پڑھنے ہیں, سانو تے آندی کوئی نہیں. اللہ اللہ. اور پھر میرے نبی یہ بھی پڑھ دے یا حیو یا قیوم برحمتک استغیث اصلح لی شانی کلہ ولا تکلنی الی نفسی طرفت عینی. اے دی اندر دو الفاظ نے جڑے اسم اعظم نے, یا حیو, یا نبی پاک نے فرمایا جڑا اسم اعظم نہ رب کو منگدا ہے اللہ انہوں عطا فرماندا ہے. اے اسم اعظم جے یا حیو یا قیوم, اے حی القیوم برحمتک استغیث, میں تیری رحمت دے ذریعے تیرے کولو تیری مدد دا سوال کرنا, اللہ اپنی رحمت نال میری مدد فرما. اصلح لی شانی کلہ, میرے سارے معاملے دی اصلاح فرما دے. ولا تکلنی الی نفسی طرفت عین, یا اللہ اک چپکن دے برابر بھی مینوں میرے نفس دے حوالے نہ کری. جے میں اپنے نفس دے حوالے ہو گیا نا, انہیں مینوں ذلیل کروا چھڑنا, انہیں مینوں رسوا کروا چھڑنا. یا اللہ ہر لمحہ مینوں اپنی حفاظت چ رکھ, ایک اک چپکن دے برابر بھی ربا مینوں میرے نفس دے حوالے نہ کری. کتنی کمال دعا ہے. میرے نبی پڑھ دے صبح بھی تے شام نو بھی, اللہ سانو بھی پڑھن دی توفیق عطا فرمائے. اس تو علاوہ حالے بڑیاں ساریاں دعاواں نے جڑیاں صبح شام میرے پیغمبر پڑھ دے, پر وقت ختم ہو گیا ہے. میں چاہنا کہ ایتھے ہی بات نو مکا دیا تے اگلے جمعے ایتھوں ہی شروع کرا. باقی جڑیاں دعاواں رہ گئیاں نے صبح شام دی اذکار, مزید جڑے کوئی انشاءاللہ مینوں ملے میں اگلے جمعے تواڈے گوش گزار کراں گا. اللہ مینوں تانوں صبح شام دی اذکار کرن دی توفیق عطا فرمائے. سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ. الحمد للہ
अल्हम्दुलिल्लाहि नहमदुहु व नस्तईनुहु व नस्तगफिरुहु व नऊज़ु बिल्लाहि मिन शुरूरि अनफुसिना व मिन सय्यिआति आमालिना मन यहदिहिल्लाहु फला मुज़िल्ल लहु व मन युज़लिल्हु फला हादिय लहु व अशहदु अल्ला इलाहा इल्लल्लाहु वहदहु ला शरीका लहु व अशहदु अन्ना मुहम्मदन अब्दुहु व रसूलुहु। किसी ने सवाल किया है कि अगर मर्द जुबान तो 3 दफ़ा तलाक कह दे तो क्या तलाक हो जाएगी या कि सुलह का चांस है। अगर एक बंदा एक ही मजलिस के अंदर बैक वक़्त 3 दफ़ा या 3 दफ़ा तो ज़्यादा दफ़ा तलाक का लफज अपनी बीवी को बोल देंदा है, वो एक ही तलाक वाक़ होएगी। सही मुस्लिम की रवायत है, आमिना दे लाल जनाब मुहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि व आलिहि वसल्लम ने फरमाया, बल्कि सही हज़रत अब्दुल्ला इब्ने अब्बास की रवायत है, वो फरमाते हैं कि नबी अलैहिस्सलाम दे दौरे नबूवत के अंदर और हज़रत अबू बकर सिद्दीक रज़ी अल्लाह अन्हु दी दौरे खिलाफत के अंदर और हज़रत उमर दे इब्तदाई दौरे खिलाफत तक असी एक मजलिस दियां 3 तलाकां नूं एक तलाक शुमार करने सा। ते एक तलाक तो बाद इद्दत दे अंदर अंदर बगैर निकाह तो रुजू हो सकता है और अगर इद्दत गुजर जाए तो दोबारा नवा निकाह जिन्हों तजदीद निकाह कहते हैं वो तजदीद निकाह हो सकता है। गल समझ आ गई जे? बाकी जिन्हें तफसील जिन्हों जरूरत है वो बाद में पुछ लवे। एक दो ऐलान ने मन्नानिया मस्जिद के अंदर जेड़े लोग हज करने वास्ते जाना चाहते हैं उन्होंने वास्ते हज की तरबीती वर्कशॉप का इंतजाम है। 21 अप्रैल सोमवार को इशा तो बाद जेड़े अहबाब जाना चाहते हैं वो चले जाया जे, वो हज का तरीका दसणगे सीख लिया जे। 20 अप्रैल बरोज इतवार जोर तो बाद खरादियां वाली मस्जिद तकरीब हो रही है। इस मस्जिद के उतली मंजिल के इफ्तिताह की उथे मुफ्ती अल्लामा नूर मोहम्मद साहब तशरीफ ले आ रहे हैं, वो बयान करेंगे। जेड़े अहबाब जाना चाहन चले जाए। हजरात दुआवां की दरखास्त है, अल्लाह बीमारां नूं सेहत कामला अजरा अता फरमाए, परेशानां दियां परेशानियां रब दूर फरमाए, अल्लाह फौज शुदगान दी मगफरत फरमाए, अल्लाह बे औलादा नूं नेक औलाद नसीब फरमाए, अल्लाह औलादा वालियां दियां औलादा नूं वालिदैन दी अखां दी ठंडक बनाए। अरशां वाला रब जितने भी लोग जेड़े जेड़े मसले परेशान ने उन्हां दी परेशानी दूर फरमाए। अल्लाह साडे हाल ते रहम फरमाए, अल्लाह उम्मत मुस्लिमा दी हिफाजत फरमाए, अल्लाह मजलूम फलस्तीनिया की हिफाजत फरमाए। इंशाअल्लाह असी अज भी जुमे की नमाज के अंदर जड़ा कुनूते नाज़िला करांगे। सुन्नत है मेरे पाक पैगंबर जनाब मुहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम दी। एक आखिरी ऐलान है, हर दफ़ा कर रहा इन्हां जुम्मियां के अंदर अज भी कर लगा कि मस्जिद का काम तुसां देखिया माशाअल्लाह अल्लाह की रहमत नाल तकमील की तरफ रवां दवा है। ये मत्था सारा तकरीबन मुकम्मल हो गया है, सिर्फ दरवाजे के ऊपर कुछ हिस्सा रह गया है, वो इस हफ्ते इंशाअल्लाह मुकम्मल हो जाएगा। और मैनू बड़ी उम्मीद है तुसी अगले जुम्मे आओगे तो कोवां लथियां होंदियां ते सारा मत्था तुहानू नज़र आएगा तो इंशाअल्लाह बड़ा खूबसूरत नज़र आएगा। इस वास्ते अहबाब अगे दरखास्त है, ये सारा काम अल्लाह की रहमत तो बाद तुहाडे तावन नाल चल रहा है ते अगों भी तुहाडे कोलों मजीद तावन की दरखास्त है। सारे अहबाब बढ़ चढ़ के हिस्सा पाओ
تاکہ ایک کام مکمل ہو جائے. پچھلی دیوار بھی پلستر ہو رہی ہے, وہ بھی انشاءاللہ تھوڑا جہا حصہ ادھا رہ گیا ہے, 1-2 دن دا کام صرف باقی ہے, وہ بھی کمپلیٹ ہو جائے گی. ایتل دی دیوار بھی, ایتل دی دیوار ساریاں پلستر ہو چکیاں نے. یہ سامنے والا جڑا کام ہے وہ بھی تکمیل دے بالکل قریب ہے, 4 دن دا 5 دن دا کام ہے, اگلے جمعے تو پہلے مکمل ہو جائے گا. لیکن یہ واسطے احباب دے تعاون دی بڑی اشد ضرورت ہے. اللہ تعالیٰ جزائے خیر دے. ماشاءاللہ اے بھائی جمیل صاحب نے یہ ہر جمعے 1-1 لاکھ روپیہ دیندے آ رہے ہیں. دعا کرو اللہ انہاں دا دتا قبول فرمائے. انہاں نے نیت کیتی سی جی میں 10 لاکھ روپیہ دیاں گا مسجد تعاون دے اندر, اور ماشاءاللہ آج انہاں دا 10 لاکھ مکمل ہو گیا ہے. اللہ انہاں نو دنیا جو انہاں دیتا ہے اے دے نالوں ڈھیر زیادہ اللہ اپنی جنت عطا فرما, اور انشاءاللہ میرے رب دا وعدہ ہے رب ضرور عطا کرے گا. تے تسی احباب جڑے تھوڑے دین والے ہو تسی بھی زیادہ تو زیادہ حصہ پاؤ. اللہ جننے جو کچھ بھی دیتا ہے اللہ قبول فرما کے جنت جنہ واسطے محل تعمیر فرما. اللہ انہاں نو اپنی رحمت نال دنیا آخرت دیاں کامیابیاں عطا فرما. اللہ جنہ تیرے گھر نو تعمیر کیتا ہے اللہ اس گھر نو انہاں واسطے صدقہ جاریہ بنا دے, انہاں دیاں اولاداں واسطے, انہاں دے ماں باپ واسطے اللہ انہوں صدقہ جاریہ بنا دے. احباب کے بھرپور اپیل ہے نماز تو بعد سارے بھائی زیادہ تو زیادہ تعاون کر کے جانا تاکہ یہ جڑا کام تھوڑا رہ گیا یہ بھی مکمل ہو جائے. اللہ تو انہوں جزائے خیر عطا فرمائے. سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین.